بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات ہے تے 2 تاریخ ہو گئی اللہ کیتے۔ تے تہانوں پتہ ہے جدوں 2 تاریخ ہو جاوے یا پہلی چڑھ پوے نا، تے ایویں ہی سمجھو جیویں عید دا چند چڑھ پیا، کیونکہ لوکاں نوں تنخواہاں ٹکدیاں نیں، فیر تھوڑی جہی رونق ہوندی منڈی۔ نہیں تاں ویسے منڈی جیہڑا نا 20 تاریخ توں بعد تاں ویسے جیہڑا نا لوک ہتھ ملن لگ پیندے نیں کہ یار کتھے گئے پیسے۔ باقی انشاءاللہ کوشش کری دی، لاہور منڈی بادامی باغ والی منڈی ہے تے تہانوں دیگر سودے جنے وی ہن، کوشش کراں گے فروٹ دا کہ اج جمعرات نوں کی حساب کتاب جیہڑا نا، کی ریٹ اتار چڑھاؤ، کیہڑیاں چیزاں چ آیا ہے۔ تے میرے دوسرے چینل اسلم گرین لائف تے چلا گیا کرو، جیہڑی چیز دا نہ پتہ لگے نا تہانوں، اوتھے انشاءاللہ پتہ لگ جائے گا۔ اوہنوں وی لائک سبسکرائب ضرور کیتا کرو، کیونکہ اک چینل تے جیہڑا جنیاں سودے ہوندے نے، مڑ اک چینل تے میں نہیں پا سکدا سارے۔ کوشش کری دی کہ کجھ سودے اوہدے تے وی جیہڑا نا ریٹ پائی دین کئی چیزاں دے، تے تاں واسطے فیر جیہڑا نا تہانوں اوہدے وی انشاءاللہ کوشش کری دی، آکھی دا کہ یار اسلم گرین لائف ضرور گیا کرو، اوہدے وی جا کے ریٹ۔ السلام علیکم سر۔ میں کہیا سر، کنے کنے دی ایس ٹائم ٹوکری؟ 1800 روپے۔ 1800 دی؟ ہاں جی۔ تقریباً 180 کو روپے اتھے پیندا پیا۔ 18 کلو ہی وزن۔ 18 کلو وزن؟ وزن وی 18 کلو ہی۔ نہیں، مشکل ہویا۔ نہیں جی، تول کے دتے گئے، سر۔ اچھا۔ شرط لائی سی۔ 18 کلو وزن ہے جی، 1800، یعنی کہ 100 روپے پیندے پئے۔ ٹھیک ہے نا، ایہہ 100 روپے ایس ٹائم جیہڑا نا امرود پے رہے نیں۔ ایہہ تہانوں پتہ سردیاں دی سوغات ہے تے معدے واسطے خاص۔ دیکھو ہن کھٹیاں وی رنگ تبدیل اللہ کیتیاں کر رہیاں۔ سر، کی ریٹ ہے کھٹی دا؟ اوہ 300، 250۔ ویسے ایہناں نوں کوئی نہ کوئی فائدہ تاں ہے نا، جیہڑا ایویں توڑ لیندے تاں حالانکہ مکمل ہوئے ہوئے۔ ہاں، فائدہ ہے۔ چھلیاں تے استعمال ہوندی ہے، امروداں تے استعمال ہوندی ہے، گنے دے رس چ استعمال ہوندی ہے۔ ہاں، صحیح گل ہے۔ ایہہ گل واقعی صحیح گل ہے۔ باقی کچھ اوہو ہی نا بھئی ایہہ کچا توڑ کے لیاندے، ایہناں نوں آخر فائدہ ہوندا ہے تے کوئی نہ کوئی توڑ لیندے۔ ایویں نہیں توڑدے، نہیں تاں کہن یار پکے ہوئے سی، پکا کے لے جائیے۔ باقی انشاءاللہ جیہڑا تھلے دا حساب کتاب ہے نا۔ اے سی والی گڈی دی جتھے مرضی نال انج ہی آندا ہے۔ نال اونج آوے تے خراب ہو جاندا ہے۔ توڑدا نہیں ہوندا۔ نہیں تاں اوہناں نوں دسیا کر نا وجہ بھئی سٹور وچ کیوں رکھا جاندا ہے، ایہہ وی دسیا کر۔ اس لیے رکھا جاتا ہے، یہ خراب نہیں ہوتا دانا۔ خراب نہیں ہوندا دانا، ٹھیک ہے نا؟ ہاں جی۔ حالانکہ سٹور والا دوسرے نالوں، تازے نالوں ٹھیک ہوندا ہے۔ ہاں جی، ہاں جی۔ یہ دانا نہیں خراب ہوتا ہے۔ کی ریٹ دا ہے؟ 300، 550 کا 2 کلو۔ 550 دا 2 کلو۔ 300 روپے کلو۔ 300 روپے کلو، ٹھیک ہے نا؟ یعنی کہ ایہہ جیہڑا چنگا سیب ہے، آہ چنگا انار ہے نا، اوہ تاں بہت مہنگا ہیگا۔ اوہ تاں 3000 دی اندروں پیٹی 10,000۔ لالا، کی ریٹ ہے مٹھے؟ بھاجی، 100 روپے درجن ہے، 150 روپے درجن۔ ٹھیک ہو گیا۔ دیکھو جی، مٹھا جیہڑا نا ایس ٹائم سستا ہو گیا، مٹھا جیہڑا نا سستا ہویا ہویا، کیونکہ مٹھا جیہڑا نا ایس ٹائم جا رہیا ہے۔ باقی ہن کھا لینا، جیہڑا بندہ ہن کھا لوے گا، اوہ فائدے چ ہے۔ ہاں جی۔ اوہدے واسطے سونا ہے۔ مٹھا جڈا کو فائدے مند چیز ہے، کسے نوں پتہ چل جاوے نا، تے روزانہ ایہہ چوپے مٹھے۔ سر جی، جیہڑا 1500-1500 دا لواندے نا ٹیکا، اوہدے توں بچ جان گے۔ ہاں جی۔ پر ساڈی عوام اس چیز نوں مندی نہیں۔ ڈاکٹر نوں 1000 روپیہ دے دیندے نیں۔ اوہدی وجہ کہندے کہ مٹھا لے کے۔ اوہدی وجہ پتہ ہی کی ہے؟ ہاں جی۔ گوشت نہیں کھان گے، برگر کھان گے، جیہڑا نقصان دہ۔ ہاں جی۔ پیزا کھا لے۔ شوارما کھان گے۔ اصل سانوں ایہہ مصیبت ہے۔ وڈا گوشت نہیں کھا لیا کہ کھان گے کہ جدا فائدہ۔ اسی دیسی چیزاں توں منہ پھیریا ہے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہر بندہ بیماری چ مبتلا۔ بیماری چ ہی ہے، ہاں جی۔ کجھ ماشاءاللہ۔ حاجی صاحب، مٹھا بڑا کلو موٹا موٹا لیاندا ای پورے۔ 36 دانا جی۔ 36 دانا، گریپ فروٹ جڈا تاں مٹھا ہیگا۔ ماشاءاللہ۔ حاجی صاحب، ایہہ کنے دا ہے سر؟ ایہہ لالا جی 500 روپے دا جی، 450 دا، 500 دا۔ 36 دانا۔ 36 دانا۔ تے جیہڑی موسمی؟ ایہہ موسمی 450، 400۔ موسمی the rate ایتکی کونی نکلدا؟ نہیں نکلدا۔ کیونکہ مر گئے نیں تھاں۔ زمینداراں نوں ایتکی خسارہ لگدا۔ موسمی والے مر گئے نیں تھاں۔ تے گریپ؟ گریپ دیندا جی 450 دا، 500۔ کیا بات ہے، گریپ بڑا پیارا ہے۔ دیکھو جی، آہستہ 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 ہن سیزن آ گیا۔ ہاں جی۔ تے سر، اوہ جیہڑی پچھے موسمی پئی، اوہدا کی ریٹ پتہ ہے؟ 470، 500، 470۔ 60 دانا؟ ہاں۔ 500؟ 48 دانا۔ 48 دانا، 60 دانا، 48 دانا، اوہدا اکو ہی ریٹ ہوندا ہے۔ 48، 60 دا اکو ہی ریٹ ہوندا ہے۔ دیکھو نا جی، تھوڑا جیہا جیہڑا نا، اجے کوئی موسمی the rate صحیح نہیں آ رہیا کہ صحیح ریٹ آ رہیا ہووے۔ ہاں جی؟ اج مال گھٹ اے۔ اچھا۔ اج 50 کو روپے دا فرق اے تیل دے۔ 50، ہاں، اگے 350 سی۔ ہاں۔ 400 اے، ہاں جی۔ 450 اے۔ ہاں جی۔ بس ایسے جیویں 48 دانہ 400، 470، 80 دا جا رہیا اے۔ بالکل، بالکل۔ تے دوسرا 80 دانہ جیہڑا اے اوہ اودوں تھلے۔ 350۔ 350 دا۔ 300 تک۔ 48 دانہ وی اوسے، 60 وی اوسے۔ ہاں، 60 وی اوسے۔ دیکھو، اج تھوڑا جیہا جیہڑا مال اے نا، موسمی دا جیہڑا مال اے نا، اوہ گھٹ اے۔ یعنی کہ موسمی دا مال گھٹ ہیگا، باقی دوسرے تھوڑا جیہا سودے جیہڑے نا، اوہ زیادہ نیں۔ اج گریپ فروٹ وی ماشاءاللہ ویکھو نا۔ 520، 500 لاواں۔ کنے دانے سر؟ ایسا جی 36۔ 36 دانہ جیہڑا نا 520 روپے دا۔ ایہہ مٹھا اے، کیونکہ مٹھا ہن جا رہیا، مٹھا جیہڑا نا الوداع ہو رہیا، تاں واسطے اوہدا جیہڑا ریٹ اے نا، اوہدا ریٹ وی ذرا تھوڑا جیہا فیر اتار چڑھاؤ ہو جاندا اے۔ اگے مٹھے دی توڑے دا پتہ کرنے آں کہ مٹھے دا توڑا کنے دا اے، ٹھیک اے نا؟ سر کی حال؟ کنے دا توڑا؟ توڑا 45، 46، 47۔ 45، 46، 47۔ ایہہ تاں پہلے ریٹاں تے چلا گیا۔ پہلے ریٹاں تے چلا گیا سر۔ ہاں جی، مہنگا۔ سر جی، کی حال؟ میں کہیا سر، ایہہ سارا تھوڑا مٹھا سودا، کی گل اے، کنے کنے دا؟ ایہہ 80 دانہ اے، 350۔ 80 دانہ 350 دا۔ 48 دانہ 450 دا۔ 48 دانہ۔ سر جی، گل تاں کنیاں درجناں بندیاں؟ ست بندیاں نیں؟ 12 چوک 48، چار درجن۔ کنیاں؟ چار درجن۔ 80 اے نا سر جی؟ 80 نہیں۔ نہیں، نہیں، 80 کنا بندا؟ 80 دے ہو گیا، 12 چھک 72، 6.5۔ 6.5۔ اوہ تاں 80 دے حساب نال وی ویچن تے فیر وی کم ٹھیک۔ باقی گاہک نہیں نا اس چیز نوں مندا، گاہک دا جیہڑا نا مسئلہ تھوڑا جیہا ہوندا اے۔ باقی ویکھو جی، اج مال گھٹ ہیگا، اج مال گھٹ ہیگا، تاں واسطے جیہڑا نا ریٹ تھوڑا جیہا تیز ہیگا ریٹ۔ باقی کوشش کردے جائی دا، اج مال تھوڑا جیہا جیہڑا نا چھانٹا اے نا، چنگا مال گھٹ ہی کسے کول پیا اے۔ اگے انشاءاللہ دوانے آلے آ گئے، کیونکہ دوانے آلے تہانوں پتہ گاہک بڑا گھٹ اے۔ دوانے نوں بس گرمی نال ہی چلدا دوانا زیادہ، گرمی ہووے تے فیر ہی۔ بہت مہنگا ہے۔ بہت مہنگا جی، مہنگا، مہنگا۔ بھائی صاحب، کی گل اے؟ دوانے آلے گاہک کونی تے اوہدے گرمے آلے، کی چکر اے؟ کی دوانا پھل نہیں ہیگا؟ سب توں چنگا پھل دوانا۔ دوانا اے نا، لیکن پتہ نہیں کیوں لوک نہیں پسند کر رہے۔ 600، 700 دانا، کی کرنا؟ اوتھے کلو دا جیہڑا، کلو دا، اوہ 300، 400 دا لے رہے نیں۔ ایہہ 700 دا جیہڑا اے، 6 کلو دا دانا، 10 کلو دا دانا اے، اوہ 500-600 دا نہیں لے رہے۔ ایہدی وجہ کی؟ بس دماغ خراب اے نا۔ اصل کھان والی چیز جیہڑی فائدے مند چیز اے نا، اوہ نہیں۔ سب توں اچھی چیز اے۔ سب توں اچھی چیز۔ ہاضمے دار، ویسے پیٹ واسطے اور بیماریاں واسطے بڑی اچھی چیز اے، لیکن لوک ایہنوں نہیں پسند کر رہے، اوہدے زیادہ بھج رہے۔ دیکھو جی، دانا جیہڑا نا ایسا 700، 800، 700، 600 دا، ایہہ وی دانا جا رہیا، ایہہ وی گھٹ نہیں جا رہیا، کیونکہ ایہہ بلوچستان دا اس ٹائم آ رہیا۔ ایہہ ہے جاپان، ٹھیک ہے نا؟ اچھا، میں کہیا سر جی، ایہہ دو پیٹیاں باہر کڈھ کے لا دیندے او۔ گاہک نوں مطمئن کرنا۔ پتہ لگے کہ مال ایہو جیہا ہی اے۔ وڈی پیٹی اے تے مال ایہو جیہا اے۔ ٹھیک ہے جی۔ ایہہ دو پیٹیاں باہر جے، ایہو جیہا جاپان جے میرے کول۔ چکور ہے نا، چکور؟ چکور ہے جی۔ کنے دا سر چکور؟ ایہہ چکور 950 روپے دا۔ 950 روپے دا چکور جیہڑا نا۔ 6 کلو وزن جے، 5.5، 6 کلو۔ 2500، 2550، 2600، 2600، آ 2600۔ ہے ہی کوئی بھائی، 2000، آ 2000 لے کے آؤ۔ 3000، 3000، 2800۔ 2850، 2900، 2900۔ سنیا تسی اج کنے کنے تک بولی جا رہی اے، ٹھیک اے نا؟ ایہدے وچ مفت دی بولی ہوندی، بولی دا کوئی پتہ نہیں ہوندا کہ اکے واری کنے توں کنے تک چلی جاوے، ٹھیک اے نا؟ 1200 دی چیز وکدی پئی، اوہ 2000 تے وی چلی جا سکدی، اوہ جے تھلے آوے تے 800 تے وی آ سکدی۔ یعنی بولی دا کوئی پتہ نہیں ہوندا کہ بولی تے۔ سر، میں کہیا کی حال چال، ٹھیک ہو؟ ماشاءاللہ، ہن جاپان کھل کے آ گیا ذرا۔ کھل کے آ گیا جاپان۔ ہیں؟ تے اوہی لال۔ میں کہیا چکور کی ریٹ دے؟ چکور ویچ رہے 1000 دی، 950 دی۔ ٹھیک ہو گیا۔ تے آڑو؟ آڑو ویچ رہے 1000 دا، 1100۔ آڑو سٹور ہے نا؟ کیونکہ آڑو ہن سٹور ہی ہے آڑو۔ اپنے ہن 300 پیٹی وچ۔ ٹھیک ہو گیا، ماشاءاللہ، زبردست کم ہو گیا جی، زبردست۔ دیکھو جی، ساڈا کم ہے تہانوں ہر چیز تہانوں نالو نال دکھانی۔ کوئی اک چیز نہیں کہ تہانوں اک چیز دی اسی دکھا کے جیہڑا ہے نا۔ اوہ نہیں، اج گالی نہ کر۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ٹھاک۔ بھائی، 500 روپیہ بازار فیر تھلے۔ ہاں، صحیح۔ 31، 3200، مہینے دی اخیر آ گئی تے فیر 2500 روپے دی۔ فیر مہینے دی اخیر فیر 3000، 3500۔ تے 25، 25 کاٹ، 25۔ کیا بات ہے؟ لا تین بھائی، کلر دیکھو۔ لا تین، لا تین بھائی۔ دوسری نال ایہدا وزن زیادہ ہوندا ہے۔ دوسری نال وزن زیادہ ہے۔ اوہدے نال زیادہ ہی وزن۔ میری جان، اوہدے توں زیادہ ہی وزن ہے۔ اچھا، میں ہنے پچھدا۔ میں کہیا سر جی، ایہدا وزن کنا ہے؟ میں کہیا سر، ایہدا وزن کنا ہے؟ نہیں، ایہدا وزن ہے، ٹوکری تے زیادہ وزن۔ کیوں؟ کیوں؟ 2500 بھائی، 2550، 2550، 2600، 2600 بھائی، ہاں، 2600۔ باقی ماشاءاللہ بہت عوام ہے، بہت زیادہ عوام ہے۔ ایہدے بولی والی سائیڈ تے نا بڑی عوام ہوندی، ایتھے بڑی اوکھی بناونی پیندی ویڈیو، ٹھیک ہے نا؟ کیونکہ ایتھے جدے ویکھو دھکے ہی دھکے وج رہے نیں اس ٹائم تھوڑا۔ میں کہیا سر، میں مال زبردست ہے جی، تحفے تے جیہڑے ویچن والے تحفے نہیں کھلے، اصل ویچن والے نیں، جیہڑے آپ خود صاف ستھرے ہون گے، اوہ وی آہندے مال صاف ستھرا لیائیے، ٹھیک ہے نا؟ کنے چکور ہے؟ چکور بھائی 1000 روپے۔ 1000 روپے، کیونکہ 1000 ہی وکدا پیا، 1000، 900، 1000، 900۔ لالا جی، کی حال ہے؟ ٹھیک ہے، خوش۔ گولا، گولا۔ 1800 دا گولا۔